آئیے ذرا اللہ دے نبیاں دیاں زندگیاں ویکھیے نا کہ انہاں اپنیاں اولاداں دیاں تربیتاں فرمائیاں انہاں دا بھی عقیدہ اے وے کہ توکل تے بھروسہ تے اللہ دی ذات یہ پر نظر لگ جیا کر دیے نظر برہا کے آؤ میں قرآن جو ایک نبی نہ تھوڑی ملاقات کروا دے نبی دا نام سیدنا جناب یعقوب علیہ السلام تے سیدنا جناب یوسف علیہ السلام قرآن دا سپارہ 13واں دے تے سورت دا نام سورہ یوسف اللہ فرماندے نے وَجَاءَ إِخْوَةُ يُوسُفَ فَدَخَلُوا عَلَيْهِ فَعَرَفَهُمْ وَهُمْ لَهُ مُنْكِرُونَ وَلَمَّا جَهَزَهُمْ بِجَهَازِهِمْ قَالَ ائْتُونِي بِأَخٍ لَكُمْ مِنْ أَبِيكُمْ أَلَا تَرَوْنَ أَنِّي أُوفِي الْكَيْلَ وَأَنَا خَيْرُ الْمُرْسِلِينَ فَإِن لَّمْ تَأْتُونِي بِهِ فَلَا كَيْلَ لَكُمْ عِندِي وَلَا تَقْرَبُوا قَالُوا سَنُرَاوِدُ عَنْهُ أَبَاهُ وَإِنَّا لَفَاعِلُونَ وَقَالَ لِفِتْيَانِهِ اجْعَلُوا بِضَاعَتَهُمْ فِي رِحَالِهِمْ لَعَلَّهُمْ يَعْرِفُونَهَا إِذَا انقَلَبُوا إِلَىٰ أَهْلِهِمْ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدنا علما رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم
لما سمعوا الذکر ويقولون إنه لمجنون وما هو إلا ذکر للعالمین۔ اور اے محمد صلی اللہ علیہ وسلم قریب ہے کہ اے کافر لوگ تانوں اپنیاں نظراں نال گرانا چاہندے نے جس وقت سندے نے قرآن اور آندے نے اے محمد مجنون استغفر اللہ، اور نہیں ہے اے قرآن مگر تمام جہان واسطے نصیحت ہے۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، جس مقام عظیم الشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، قرآن پاک کا 29واں پارہ اور سورہ قلم دیاں آخری 2 آیات نے یہودیاں نے مکے دے مشرکاں دے مشورے نال انہاں دی رائے نال ایک پروگرام بنایا، کہنے لگے بھی بڑی دیر ہو گئی ہے، اسی محمد تے دے ساتھیاں دا مقابلہ نہیں کر سکے صلی اللہ علیہ وسلم، اور اے دن با دن اپنی دعوت دے اندر آگاہ بڑھتے جا رہے ہیں، یہ ساتھی ود گئے نے، جماعت یہ نال مضبوط ہو گئی ہے۔ ہن لڑائی تے جھگڑے نال تے اسی یہ مقابلہ نہیں کر سکتے، ظاہر بات ہے اگر یہ مقابلے چاہواں گے، یہ نال یہ ساتھی یہ صحابہ یہ منن والے کھڑے ہون گے تے کدا مقابلہ کران گے؟ کہنے لگے بھی کوئی ایسا حل سوچئے بغیر لڑائی دے اسی یہ تے غلبہ پائیے۔ کہنے لگے کوئی بندہ ایسا دیکھو کہ جیدی نظر اتنی خطرناک ہوئے، اسی آنے نہیں فلاں بندہ او دی نظر تے پتھر پاڑے، جیدے ول ویند ہے نا بس او دا قصہ تمام ہو جاندہ ہے۔ کہنے لگے کوئی بندہ ایسا دیکھو جیدی اینو نظر لگ جائے، تاکہ اس انداز نہ نظر لگے گی بیمار ہو جائے گا، ایسا ایسا اپنی دعوت دے اندر پیچھا ہٹ جائے گا۔ اس موقع تے رب العالمین نے اپنے محبوب علیہ السلام تے قرآن کا یہ مقام نازل فرمایا کہ محبوب سونیا
یہ تھانوں اپنیاں نظراں نال گرانا چاہتے نے بھئی اسی نظر لاواں گے تے ختم ہو جائے گا. فرمایا محبوب سونیا نام اودا ہی اچا رہنا ہے ہمیشہ جدا نام عرش والے رب نے اچا رکھنا ہے. نہ کسے دے مٹایاں کوئی مٹ سکتا ہے نہ کسے دے گرایاں کوئی گر سکتا ہے. وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے. میرے بھائیو آج دس عظیم و شان خطبہ جمعہ اندر میں اس حوالے نال ہی اپنی معروضات اور گزارشات کرنا چاہنا کہ معاشرے دے اندر یہ برائیاں تے بہت زیادہ بیماریاں تے بہت زیادہ نے لیکن جادو اور نظر بد جیڑی ہے اے اسی وینے اپنے گھراں دے اندر. نظر پہلی گزارش ہے حضور نے فرمایا العین حق نظر لگ جانا اے حق کے نظر لگ جانا بر حق کے. تے اے عام اساں وینے بچہ گھر دے اندر اچھی تعلیم حاصل کر رہے ہیں اچانک ہی بچہ ویر جاندہ ہے جی میں نہیں پڑھنا میرا دل نہیں کرتا پڑھنو او بچہ نظر چ آ جاندہ ہے. اکثر و بیشتر اس طرح ہوندہ ہے اچھا بھلا کاروبار چلن دے ہے اچانک کاروبار ٹھپ ہو گیا ہے. ڈبلنگ ختم کرو بات سادہ کھولو. اچانک کاروبار ٹھپ ہو گیا ہے وہ کاروبار نظر چ آ جاندہ ہے. اسی طرح کوئی بھی معاشرے دے اندر بسنے والا انسان ہے. بعض دفعہ نبی علیہ السلام نے فرمایا کہ نظر اتنی خطرناک چیز ہے جنہوں اسی سمجھ دے نہیں اہمیت نہیں دیں دے. آپ نے فرمایا سی میری امت دے اندر اکثر موتاں نظر بد دی وجہ تو ہون گیا. یعنی چنگا بھلا کڑیل جوان تیار ہو کے گھروں باہر گیا ہے تے شام نو واپس آنا نصیب نہیں ہویا روڈ تے جاندے ایکسیڈنٹ ہویا. یعنی بعض دفعہ نظر کھا جاندی ہے نظر دی وجہ تو موت واقعہ ہو جاندی ہے نظر دی وجہ تو بیماری لائق ہو جاندی ہے نظر دی وجہ تو کاروبار رک جاندہ ہے. اس واسطے آج اس حوالے نہ چند ایک مسائل نظر لگ جانا پر حق کے اور پھر نظر تو بچن واسطے کیڑیاں تدابیر نے کہ جڑیاں اللہ دے پاک نبی نے بیان فرمائیاں کہ اے تسا عمل کرو تے بری نظر تو بچ جاؤ گے. اے چیزاں انشاءاللہ الرحمن آج میں تو انو سمجھان دی کوشش کرانگا. اللہ منو تو انو سارے انو نظر بد تو ہمیشہ بچا کے رکھے. آمین کہو گوڑے چھاڑ کے طرف. اللہ نظر بد تو بریاں نظروں تو محفوظ فرمائے. اس واسطے نبی علیہ السلام نے فرمایا کہ جس بندہ دے جدا لباس اچھا ویکھو جدا کاروبار اچھا ویکھو جدے بیٹے جوان ویکھو یعنی کوئی نعمت بھی ہے نا کسے بندے کو ویندے ہو تے ویہ کے ساڑ نہیں جانا چاہیے بلکہ او تے وال ویہ کے کہنا چاہیے ما شاء اللہ لا قوت الا باللہ. اے اللہ دی عطا ہے رب العالمین نے تینوں عطا فرمایا ہے تے اللہ مینوں بھی عطا فرمائے. اس واسطے اچھی چیز اچھی نعمت ویکھ کے نا کسے کو تے ماشاء اللہ لا قوت الا باللہ بڑھیا کرو. آؤ اللہ دے قرآن دے الفاظ دے توجہ فرمانا ذرا. اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے. اللہ فرماتے نے وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونٌ وَمَا هُوَ
إلا ذكر للعالمين محبوب سونے تواڈے دشمن تے تواڈے مخالف جیڑے نے اے اپنیاں نظراں تے ذریعے تانوں گرانا چاہندے نے کہ جناب اساں نظر لاواں گے تے محمد علیہ السلام دا اے نظام ختم ہو جائے گا سونےو اپنیاں بریاں تے گندیاں نظراں دے ذریعے اے تانوں ناکام کرنا چاہندے نے تے اللہ ذوالجلال کرام دا قرآن کہہ رہے ہیں نال اے کافر توانو ساحر تے مجنون آندے نے تے آج جڑا اساں قرآن نازل فرمایا ہے سونے اور رہندی دنیا تک اسی سارے جہاناں لئی نصیحت بنا دیتا ہے ایک وقت آیا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام دے جانثار موجود نے اے حضور علیہ السلام دی اپنی طبیعت آپ دے نظر بد دا اثر ہو گیا ہے میرے پیغمبر علیہ السلام دے جادو دا اثر ہو گیا ہے اللہ اللہ مکے والے دے مشورے نال لبید بن عاصم جہڑا نا اس بدبخت زمانہ نے پیارے پیغمبر علیہ السلام دے آپ دے سر پاک دے یا آپ دی داڑھی مبارک دے کچھ بال مگوائے نے اور ایک پتلا بنا کے نا پتلا او دے اندر جناب سوئیاں نو رکھے آپ دا وال مبارک لے کے نا انو یاراں گنڈا ماریاں انو یاراں گرا لگائیاں نے اور ایک پتلے دے اندر سوئیاں کھبو کے جی میں عام جادوگراں دا نظام ہوندہ کسے نو نعوذ باللہ گران واسطے انج دے ہاتھ کنڈے استعمال کر دینے آمینہ دے لال علیہ السلام دے بارے انہا ایک پتلا بنا کے او دے ذریعے میرے نبی تے جادو کیتا ہے اور او جڑا پتلا ہے نا انہوں ایک خود اندر ایک سراغ دے اندر رکھ دیتا ہے میرے نبی تے جادو کیتا ہے کادے واسطے کہ محمد علیہ السلام تے اسی غلبہ پا جانگے کائنات امام پیغمبر علیہ السلام تے اس جادو دا اینا اثر ہویا آپ دی طبیعت دے اندر دن با دن نکاحت تے کمزوری جیڑی ہے وہ بڑھ دی جا رہی ہے آپ دی طبیعت دن با دن کمزور ہوندی جا رہی ہے کائنات امام پیغمبر علیہ السلام ماں دی ایشا دیا نے آپ کئی دنہ تک بلکہ بعد آدھے نے 6 مہینے تک نا نبی علیہ السلام دی طبیعت جادو دے اثرات رہنے آپ دی طبیعت اندر کمزوری تے نکاحت بڑھ دی جا رہی ہے مان دی عائشہ فرمان دیا نے پیارے پیغمبر علیہ السلام اینا اثر ہویا آپ دی طبیعت ہے آپ نے ایک کام کر لیا ہوندہ نا تے میرے آقا فرمان دے عائشہ پتہ نہیں اے کام میں کر لیا کہ نہیں کیتا پتہ نہیں آج میں کیڑے گھر وچ ٹھہرنا ہے مینوں اے بھی یاد نہیں یعنی آپ دی طبیعت اے چیزاں اینیاں اثر انداز ہو گئی نے کائنات امام پیغمبر علیہ السلام میرے آقا علیہ السلام بیمار ہو گئے مرضیاں میرے مولا دیا اللہ ذوالجلال والاکرام نے آسمان تو جناب جبریل علیہ السلام نو کلے آئے اور آپ تے وال مبارک نا اینا یارہ گھرا لگا کے اس کنویں دے اندر جڑا پتلا رکھے ہے جدے ذریعے جادو کیتا ہے رب العالمین نے میرے پیغمبر تے قرآن دیا 11 آیتیں نازل فرما دیتی ہیں
11 آیاتاں فرمایا سونیو انہاں 11 گرا لگائیاں نے تواڈے تے حملہ کیتا ہے تے رب العالمین نے قرآن دیاں 11 آیاتاں نازل فرمائیاں قرآن سنو ذرا اللہ ذوالجلال والی کرام دا قرآن لے کے جناب جبریل آ گئے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الفلق قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس اے 11 آیاتاں تے 2 قرآن دیاں آخری جیڑیاں سورتاں نے اللہ ذوالجلال والی کرام نے نازل فرمایا ترجمہ سنو قل اعوذ برب الفلق محبوب سونیا پریشان نہ ہویا جے 11 آیاتاں نازل ہو گئیاں نے تے جبریل علیہ السلام نا آ کے میرے پیغمبر علیہ السلام دے کول تشریف لے آئے تے پیارے پیغمبر علیہ السلام نے حضرت علی المرتضی تے جناب حضرت زبیر تے حضرت عمار بن یاسر اے 3 صحابہ نے آپ نے انہاں نو کلیا جبریل نشاندہی فرما دیتی ہے کہ فلاں کنویں دے اندر حضور و پتلا موجود ہے جدے ذریعے تواڈے تے جادو ہویا حضرت علی المرتضی جناب زبیر تے حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ یہ 3 صحابہ نو نبی علیہ السلام نے بلایا فرمایا جو فلانے کنویں دے اندر او پتلا کڈ کے لے آؤ نا انہوں لے آندا گیا تے جبریل کول نے ایک قرآن دی آیت پڑھی جا رہے نے تے نال ایک گرا کھولی جا رہے نے ادھروں قرآن دیاں آیاتاں مکمل ہوئیاں ادھروں ساریاں گرا کھل گئیاں تے اللہ نے میرے نبی نو شفاواں عطا کر دیتیاں یعنی نظر بد جادو یہ چیزاں ہے برحق نے لیکن سونے اللہ دے حکم تو بغیر نہیں ہو سکتیاں میرے آقا فرماندے نے آج جیڑیاں سورتاں نے نا سورت الفلق اور سورت الناس یہ 11 آیاتاں نے کنی آیاتاں نے کم مد کم روزانہ انہاں 11 آیاتاں نو 11 مرتبہ پڑھیا کرو تے اللہ ذوالجلال اپنی رحمت فرمان گے نہ کسے تے جادو دا اثر ہوئے گا تے نہ نظر بد دا اثر ہوئے گا اے وظائف جیڑا بندہ بنا کے رکھ دے نا اللہ انہوں دشمنان دے حملیاں تو بچا کے رکھ دے قل اعوذ برب الفلق اے میرے سونے محبوبہ فرما دے میں اعوذ برب الفلق میں
میں صبح دے رب دی پناہ وچ آؤنا وا من ترجمہ سنے دے ترجمہ تے پھر روزانہ کم از کم ہر بندہ اور 11 مرتبہ تے انہاں آیاتاں نو پڑھیا کرو اللہ ذوالجلال والی کرام حفاظتاں فرمان گے من شر بعض دفعہ وڈیاں وڈیاں اچانک چنگا بھلا بندہ تندرست ہوندا ہے تے اچانک ایڈی وڈی کوئی بیماری لگ جاندی ہے اور سونے ہو نظر دا اثر ہو جاندا ہے پوری نظر لگ جاندی ہے لوکاں دیاں نظراں کھا جاندیاں نے اے پڑھیا کرو صورتاں زندگی دا عمل بنا لو کائنات دا رب تواڈیاں حفاظتاں کرے گا قل اعوذ برب الفلق من شر ما خلق تے میں پناہ چاہنا ہر اس چیز دے شر تو جڑی اللہ نے پیدا فرمائی ہے ومن شر غاسق اذا وقب اندھیری رات دے شر تو جدو رات آ جائے میں پناہ چاہنا ومن شر حاسد اذا حسد ہر حاسد بندہ جڑا حسد کردا ہے اللہ ہر حاسد دے حسد تو ہر شریر حاسد دے حسد تو میں تیری پناہ جانا قل اعوذ برب الناس میں پناہ آنا چاہنا اس رب دی جڑا ساری کائنات دا رب ہے جڑا سارے لوکاں دا رب میں او دی پناہ وچ آنا ہے مالک الناس جڑا تمام لوگاں دا مالک الہ الناس جڑا سارے لوکاں دا معبود الہ من شر وسواس الخناس وسوسے ڈالنے والے پیچھے ہٹ جان والے انہاں ساریاں چیزاں تو اللہ میں تیری پناہ جانا الذی یوسوس فی صدور الناس میں ایسے وسوسیاں جو لوگاں دے دلاں چ وسوسے پیدا ہوندے نے جڑا شیطان لوگاں دے دلاں چ وسوسے ڈالدا اے سینیاں چ وسوسے آوندے نے اللہ میں انہاں وسوسیاں تو تیری پناہ جانا من الجنت والناس ایسے شیطان قسم دے اور ایسے بدبخت جن تے انسان جڑے نے اللہ میں انہاں تو تیری پناہ جانا پتہ لگدا اللہ دے نافرمان تے بغاوتاں کرن والے انساناں چ وی ہیں تے جناں چ وی ہیں میرے آقا کئی مہینیاں تک آپ دی طبیعت نظر بد دا تے جادو دا اثر رہا بالآخر اللہ نے اے قرآن دیا 11 سورتاں نازل فرمائیاں تے اپنے نبی نو شفا ماں عطا کر دیتیاں ماں دی عائشہ کہو رضی اللہ تعالی عنہ ماں دی فرما دیا نے نبی علیہ السلام نا جدو اے سورتاں اجے نازل نہیں سننا ہوئیاں سورت الفلق اور سورت الناس جدوں تک نازل نہیں ہوئیاں میرے آقا علیہ السلام بڑے لمبے لمبے وظائف کر دے لمبے لمبے وظیفے کریا کر دے تے جدوں رب العالمین نے اے سورتاں نازل فرمائیاں میرے آقا علیہ السلام پھر سب تو زیادہ اگر وظیفہ کریا کر دے تے سورۃ الفلق تے سورۃ الناس دا کریا کر دے یعنی باقی وظائف بھی نبی علیہ السلام کر دے لیکن انہاں دی نسبت تھوڑا کر دے یعنی زیادہ پیارے پیغمبر علیہ السلام پھر انہاں دونوں سورتاں دا وظیفہ کریا کر دے میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم. پیارے پیغمبر علیہ السلام تے اللہ ذوالجلال نے قرآن نازل فرمائے اور نظر لگ جاندی ہے. نظر لگ جانا برحق ہے میرے بھائی. یہ گلاں کوئی خطابت دے رنگ دیاں گلاں تے نہیں نہ. آج جڑیاں باتاں میں سنا رہا ہوں یہ کوئی خطیب اپنی خطابت دے رنگ وچ نہیں سنا رہا بلکہ اے حقیقت ہے اللہ ذوالجلال والی کرام دا فیصلہ. آئیے ذرا اللہ دے نبیاں دیاں زندگیاں ویکھیے نا کہ انہاں اپنی اولاداں دیاں تربیتاں فرمائیاں. انہاں دا بھی عقیدہ اے وے کہ توکل تے بھروسہ تے اللہ دی ذات یہ پر نظر لگ جیا کر دیے نظر برحق. آؤ میں قرآن چو ایک نبی نال تواڈی ملاقات کروا دے. نبی دا نام سیدنا جناب یعقوب علیہ السلام تے سیدنا جناب یوسف علیہ السلام. قرآن دا سپارہ 13واں دے تے سورت دا نام سورہ یوسف. اللہ فرماندے نے وَجَاءَ إِخْوَةُ يُوسُفَ فَدَخَلُوا عَلَيْهِ فَعَرَفَهُمْ وَهُمْ لَهُ مُنْكِرُونَ. وَلَمَّا جَهَزَهُمْ بِجَهَازِهِمْ قَالَ ائْتُونِي بِأَخٍ لَكُم مِّنْ أَبِيكُمْ أَلَا تَرَوْنَ أَنِّي أُوفِي الْكَيْلَ وَأَنَا خَيْرُ الْمُرْسِلِينَ. فَإِن لَّمْ تَأْتُونِي بِهِ فَلَا كَيْلَ لَكُمْ عِندِي وَلَا تَقْرَبُوا. قَالُوا سَنُرَاوِدُ عَنْهُ أَبَاهُ وَإِنَّا لَفَاعِلُونَ. وَقَالَ لِفِتْيَانِهِ اجْعَلُوا بِضَاعَتَهُمْ فِي رِحَالِهِمْ لَعَلَّهُمْ يَعْرِفُونَهَا إِذَا انقَلَبُوا إِلَىٰ أَهْلِهِمْ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ. سیدنا جناب یعقوب علیہ السلام سیدنا جناب یوسف علیہ السلام واقعات سن دے ہی رہندے ہو. بھراواں نے ماں جمیا ویراں نے ایکو باپ دے اولاد تے پرا یوسف نو کنویں وچ سٹ دیتا ہے. ایک ٹٹھے کنویں وچ سٹ دیتا ہے. مرضیاں میرے مولا حالات بدل گئے. حالات سادہ ایک جیسے نہیں رہندے. حالات سادہ ایک ڈگر تے نہیں چل دے. سونے آقا دے لکھاں کروڑاں دیاں گلاں کرنا ہے تے لکھاں کروڑاں وچ کھیلن والے کدے کدے گلیاں دے ککھاں نالوں بھی ہولے پہ جاندے نے. نظام جو میرے مالک دا ہے اور جنہ کھوہ وچ سٹے آئے او منگتے تے فقیر بن گئے نے تے جنوں کھوہ وچ سٹے آ گیا اللہ نے مصر دا حکمران بنا دیتا ہے. حاکم وقت بن گیا. حالات بدلے. قحط سالی دا دور آ گیا. کھانوں لب دا کچھ نہیں. لوگ بھوک دی وجہ تو نہ ڈالتے پریشان. جناب یعقوب علیہ السلام دے بیٹے اپنے ابا جی کو لائے. آکے کہن لگے ابا جی حالات بڑے ہی خراب ہو گئے. اسا سنے ہیں ایک کنان وچ رہندے سن. کہن لگے سنے ہیں مصر دا علاقہ جیڑا حاکم مصر جیڑا او لوکاں نو خلا دیندا پیا تے او لوگ
لوکاں دیاں خدمتاں کردا پیا خود پیسے ہے نے اسی او دے کو لے کے چلے جانے جننے کو پیسے ہون گے دے دیاں گے تے کوئی منت کران گے تے کوئی سانو کھان پین واسطے راشن دا سامان دے دے تے جناب یعقوب علیہ السلام کو لو سارے بیٹے اجازتاں لے کے چلے گئے تے جدو اے سارے پرا مصر پہنچے نے نا تے اندے سامنے عزیز مصر جناب یوسف علیہ السلام اے تختہ اقتدار تے بیٹھے نے اے حاکم وقت نے اللہ ذوالجلال نے عظمتاں عطا فرمائیاں نے اندے پرا سامنے آئے نا جدو تے اندے اکھاں وچ اکھاں پیندیاں نے تے پرا تے پہچان نہیں سکے پر جناب یوسف علیہ السلام نے انہاں پراواں نو پہچان لے آئے عرشاں تو آواز آندی ہے او میرے پیارے یوسف کھوہ وچ سٹن والے پرا آج دانے منگن آ گئے کھوہ وچ سٹن والے آج دانے منگن آ گئے جناب یوسف علیہ السلام نے انہاں نو پہچان لیا تے انہاں کو کہن لگے عزیز مصر جدو ملاقاتا اے تے پتہ ہی نہیں کہ جیدے نال گلاں کرن دے اے ساڈا پرا یوسف ہی ہے کہن لگے عزیز مصر ساڈے حال تے رحم کر دے عزیز مصر اسی یعقوب نبی دی اولادا اسی کمزوراں جننے کوئی پیسے ہیں نے تیرے کو لے کے آ گیا سانو اینا پیسے آندے بھی دانے دے تے ساڑھے تے کوئی صدقہ بھی کر دے تے جناب یوسف علیہ السلام نے اینا دے بورے پر دیتے نے دانیاں نال آڈر دے دیتا ہے اینا دے بورے کنانیاں دے دانیاں نال پر دے ہو تے نال اینا دے جیڑے پیسے لے کے آئے نے وہ پیسے بھی اینا دے بورے ہم ویچی پا دیا دے نال نہ ایک شرط لا دیتی ہے کہن لگے اوہ کنان وچو آن والے او جوانو اچھا اے دسو کوئی تو اڈا پرا ہور بھی آوے کہن لگے ہاں ایک ساڑا پرا بنیامین جنہوں پیچھے چھڑ کے آئے مفسرین نے لکھے آئے ایک سارے پرا جڑے نے ایک ماں وچو نے اور جناب یوسف علیہ السلام تے بنیامین الگ ماں وچو نے یعنی پیو سکیو تے ماں مت رہے ہو جناب بنیامین تے یوسف سکے نے تے باقی پرا جڑے نے پیو سکیو نے تے ماں مت رہے ہو نے مرضیاں میرے مولا دیاں اے ہور بھی کو برا ہے دے ہاں دی ایک بنیامین انہوں اسی پیچھے چھڑ کے آئے تے کہن لگے آئندہ پھرے آؤ گے تے پھر بنیامین نو بھی نال لے کے آیا دے تے جے بنیامین نہ آیا تے پھر ادھر دا روح نہ کرے آجے پھر نہ دانے لبن گے نہ شاہی پروٹوکول لبے گا ہاں بنیامین نو لے کے آؤ گے تے میں دانے ہور تو انو دے دیا گا اچھا ہور بھی کوئی بڑا ہے دے کہن لگے ایک پرا ہے سی یوسف دا نام سی انہوں جنگلاں ویچ کوئی بیڑیا کھا گیا ہے یار ذرا تصور دی نظر چ جانا جس بندے نو اللہ نے وقت حاکم بنایا ہوئے تے پھر او دے نال ظلم تے زیادتی ہوئے تے پھر او گلاں پرانیاں یاد آواں تے پھر بھی برا منہ تے آکھن ڈے انہوں کوئی بگیاڑ کھا گیا ہے اچھا بنیامین دے آنا ہے بالکل ہے فرمایا آئندہ پھر آؤ گے تے بنیامین نو بھی نال لے کے آیا دے مرضیاں میرے مولا دیاں جناب یعقوب علیہ السلام دے بیٹے واپس آگا کہن لگے آکے ابا جی عزیز مصر تے کوئی بڑا چنگا انسان آوے کھو دانے بھی آگن تے پورے کھولے تے پیسے بھی آگن تے ابا جی ایک چھوٹی جی انہیں ساڑھے نال شرط لائی ہے کہ آئندہ پھر آؤ گے تے پھر بنیامین نو نال لے کے آیا دے ابا جی پیٹ دے
دیو ہاں ساڑے نال بنیامین اسی دوبارہ جانا چاہنے اور پیسے مل جان گے اور دانے مل جان گے ابا جی ساڑے تے اعتماد کرو تے صحیح نا تے جناب یعقوب علیہ السلام دیا اکھاں ڈھل پیا فرماندے نے پترو میں پہلے بھی تواڈے تے اعتماد کر کے ہی ویکھے آئے میں تے اجے بنیامین دیاں جدائیاں نو رو رہا ہاں اجے بنیامین دے اجے یوسف دے غم مینوں ستا رہے نے میں تے اپنے پیار یوسف دیاں جدائیاں نو اج تک رو رہا ہاں تے تسی اج یوسف چھڈ کے تے بنیامین دا بھی مطالبہ لے کے آ گئے ہو کہن لگے ابا جی اعتماد کرو تے صحیح نا بنیامین نو کل دیو تے جامعہ ربانیہ جان والے ہو میں کہا کرنا وہاں بیٹے جوان ہو جان ماپے وڈیرے ہو جان تے پھر ماپے کدے کدے اولاداں دے ہاتھوں مجبور بھی تے ہو جان دے نے کدے کدے ماپے اولاداں دے ہاتھوں مجبور ہو جان دے نے جوان پتراں دیاں گلاں مننیاں ماپے آندیاں مجبوریاں بن جاندیاں نے اللہ اللہ تے جناب یعقوب علیہ السلام فرمان دے نے اچھا میرے نال عہد کرو نا میرے نال وعدہ کرو میں بنیامین نو کل دینا لیکن میرے پیارے بنیامین تساں واپس لے کے آؤ نا ابا بھی ایسا وعدہ کرنے لے کے آواں گے تے جناب یعقوب علیہ السلام دے بیٹے اپنے پرا بنیامین نو لے کے تے کنعان دے سفر تے روانہ ہو رہے مرضیاں میرے مولا دیاں جناب یعقوب علیہ السلام آج تو عرصہ دراز پہلا بیٹا یوسف جدا ہویا تے جدو بنیامین نو روانہ کرن لگے نا کدے پتر دا متھا چوم دینے کدے پتر نو گلے نہ لگان دینے بنیامین نو روانہ کرن لگے تے یوسف دیاں جدائیاں دے غم تازہ ہو گیا نے تے جاندے نا ایک خط لکھ دینے ایک تحریر لکھ دینے کہن لگے بیٹے ہو اے خط جیڑا نا عزیز مصر نو جا دے آدے ہائے ہائے خط کی لکھیا تحریر کی لکھ دینے اے عزیز مصر میں تینوں جاندہ نہیں تو کون ہے ایک دکھی باپ دا خط تیرے کو لا رہا تے ذرا دکھی باپ دی فریاد جیڑی ہے او دی فریاد نو تیار نہ سن لمیم تے لکھ دے کین فرمان دینے میں فرزند اسحاق نبی دا اے عزیز مصر اے تے پتہ ہی نہیں عزیز مصر تے میرا اپنا ہی لخت جگر یار رب نام دسے تے نبیاں نو بھی پتہ لگدا میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان او چیری ابراہیم خلیل ربانا حجت مبارک میری پڑھ بسم اللہ میں کلم اٹھاوا پڑھ بسم اللہ کلم اٹھاوا میں لکھا سلام تو سانو اے شام ملک مصر دے والی تیرا نام نہیں یاد آسانو پہلا یوسف دل بر جانی میری اکھان دی روشنائی اور کھیڈن گیا نہیں مڑ کے آیا کھیڈن گیا نہیں مڑ کے آیا مینوں اس دی خبر نہ کوئی
جنگلاں وچ بگیاڑا کھادا میرا یوسف دل بر جانی لو پجیا ایک کرتا اس دا لو پجیا ایک کرتا اس دا جو میرے کول نشانی عزیز مصر میرے بیٹے تیرے والا رہن تے انہاں دے حال تے رحم کرنا اچھا جیڑی گل میں سمجھانا چاہنا جناب یعقوب علیہ السلام نے انج اپنے بیٹیاں نو روانہ کر دیتا ہے تے فرماندے نے میرے بیٹے ہو ٹور چلے ہو نا تے ایک گل میری سن لو نا جدو تسی کنعان پہنچو گے نا تے گل سن لو جدو شہر وچ داخل ہونا ہے وقال يا بني لا تدخلوا من باب واحد وادخلوا من أبواب متفرقة وما أغني عنكم من الله من شيء إن الحكم إلا لله عليه توكلت وعليه فليتوكل المتوكلون میرے بیٹیوں گال سن لو یا بنی لا تدخل من باب واحد اوے پترو جدو شہر وچ داخل ہو گے تے شہر وچ داخل ہون دے نا مختلف دروازے نے تے پترو ایکو دروازے چو داخل نہ ہویا دے شیراں ورگے جوانو باب دا ذہن کیے بعد مفسرین لکھ دینے جناب یعقوب علیہ السلام دا ذہن میرے شیراں ورگے جوان بیٹے نے ایج ایکو دروازے جو داخل ہونگے تے خدا نہ خواستہ کسے ظالم دی نظر ہی نہ کھا جائے اوہ ماں پیو اینا تدبیران دا خیال رکھیا کرو آج جیڑیاں حکمت عملیاں اللہ دے نبیان نے اختیار کی نے جوان پترانو اکٹھیا کرو بار نہ کڑیا کرو اللہ نہ کرے کسے بدبختی نظر نہ کھا جائے جناب یعقوب علیہ السلام آندے نے لا تدخل من باب من ابواب لا تدخل من باب واحد وادخل من ابواب متفرقہ پترو الگ دروازے جو داخل ہویا جے کوئی دو پرا ایس دروازے چو لنگ جایا جے دو پرا ادھرو لنگ جایا تے اگو لنگ جایا جے ایکو دروازے چو نہ لنگیا جے شیراں ورگے جوان شہزادے ہو تے کسے دی نظر نہ کھا جائے تے کہاں لگے اے تے میریاں سوچانے اے تے میں باپا میریاں تدبیرانے بل اصل گال لیا ان الحکم الا للہ اصل آڈر تے اصل حکم جیڑا او تے عرش والے رب دائی چل دائے اصل آڈر تے اصل حکم جیڑا او تے کائنات تے رب دا چل دائے تے نالے اگلی گالیا علیہ توکل تو میں تے او دیتے اپنا توکل تے بھروسہ کر لیا علیہ فلیتوکل المتوکلون توکل تے بھروسہ کرنا بھی کی دیتے چاہیے
سارے نہیں بولے کدے تے چاہیے احتیاطی تدابیر جڑیاں نے او اختیار کرو بھروسہ تے توکل عرش والے رب تے ہی رکھنا ہے اللہ ذل جلال دے پیارے پیغمبر جناب محمد کیا دو پیار محبت نظرہ مل کے کہو صلی اللہ علیہ وسلم نظر لگ جانا آمینان دے لال علیہ السلام فرمان دے میں العین حق حدیث دے لفظ نے نظر لگ جاندی ہے حق گل میرے آقا فرمان دے نے نظر جیڑی ہے نا بری نظر اونٹ نو ہانڈی چ پہنچا دین دیئے تے بندے نو قبر وچ پہنچا دین دیئے کسے نو ویہ کے نا کسے کو نعمت ویہ کے کی بننا ہے ما شاء اللہ لا قوت الا باللہ اے پڑھیا کرو اے نا بڑی کوٹھی نے بنا لئیے انہیں نوی گڈی لے لئیے اے دا لباس ہنجدہ اے دا کل پیسہ ہی نا اے کیا کرو اللہ ماشاء اللہ اللہ ساڑھے مسلمان بھائی نو تو اینا کو جاتا فرمایا اللہ انو ہور عطا کر دے تے نال منو بھی عطا فرما دے کم کرنا چاہیے دعا کرو اللہ انج دا ایمان نصیب فرما دے ساڑھے لوگاں دا انداز ماشاء چیز لئیے نمی مکان بنا لیا سونا مکان بنایا کوئی 2-4 کروڑ پہ خرچ کیتا ہے او دے کونے دے سب تو ہوتے لکھنا تے چاہیے نا ماشاءاللہ لا قوت الا باللہ انہیں کی کیتا کرمالے نے انہیں ہانڈی موتی مار چڑھی گڈی لے لئیے نمی صابری صاحب کوئی 2-2.5 کروڑ دی کچھ چنگی گڈی اللہ نے عطا فرما دیتی ہے او دے بیٹھ کے قرآن پڑھ او دے سامنے شیشے تے سبحان اللہ لکھ او دے تے ماشاء اللہ لکھ انہیں کرمالے نے کی کیتا ہے انہیں ٹوٹا چھتر اگے بن دیتا ہے رکشے نہیں دے بینجے جے روڈ تے کو نوا رکشہ لے گئے آندہ ہے نا اگے ٹوٹا چھتر لمکایا میں ایک رکشے لوں پوچھیا بھئی چھتر اگے لمکایا نوا رکشہ کہاں لگا جی نظر نہ لگ جائے کی نہ لگ جائے میں کہا 2 لیٹر آپ دے گال چوی با چھڑنا آگا بھی تینوں بھی نہ کتے لگ جائے ایمان نہ دسو بندہ قیمتی ہے کہ رکشہ قیمتی آجی صاحب بندہ ہی قیمتی ہے نا بندہ جان ہی قیمتی ہے نا رکشے پھر بھی بن جاندے نے گڑیاں پھر میں کہا جے تے اینو نظر تو بچانا چاہنا ہے تے پھر تو اے دے نالوں سے آدھا تیری جان قیمتی ہے 2 لیٹر اپنے گال وجی پا چھڑے اگر میرے بھائی اے شرکیہ انداز نے غیر شرعی انداز نے اللہ چیز چنگی لے کے ماشاء اللہ لکھیا کرو کہ میرا کوئی کمال نہیں ہے میرے رب نے عطا فرمائیے اے کم کریا کر میں دس رہا ہوں نظر برہا کے حضرت ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ اینڈ میرے پاک پیغمبر علیہ السلام کار تشریف لے آئے نا آپ نے دیکھیا حضرت بی بی ام سلمہ نے نا کارچے ایک لونڈی رکھی ہے ایک خادمہ کار اندر کام کرنے والی ایک بچی رکھی ہے اے بچی جیڑی ہے اے دے نا چہرے تے تبے کالے رنگ دے نا بچی دے کالے سیاہ چہرے تے تبے بنے نے میرے آقا علیہ السلام فرمان دے نے ام سلمہ آجڑی بچی تیری خادم ہے کی وجہ اے دے چہرے تے کالے رنگ دے نشان تے تبے بنے نے گل کیے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو سوال کیتا نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے وجہ کیے اس بچی دے چہرے تے کالے رنگ دے تبے نشان بنے نے حضور بتا نہیں اینو کی ہویا میرے آقا فرمان دے نے ام سلمہ اینو دم کر اینو نظر لگی
اینوں دم کر اینوں نظر لگی ہے. ایک دن ایک صحابیہ دے گھر میرے آقا تشریف لا گیا. او دے نا بچے کھیلن ڈے نے. آپ نے اپنی صحابیہ نو بلایا, فرمایا بالا نو کھواندی نہیں ہو کچھ, تیرے بال تے اصلو ہی مرے بہنے, بالکل ہڈیاں دی مٹھ بن گئے نے, کھاندے نہیں کچھ. حضور اللہ دا شکر ہے گھر چ ہر نعمت ہے, سب کو دکھانے آ. فرمایا پھر تیرے بچیاں دی صحت کیوں نہیں بنتی ہے, ایک کمزور ہو رہے نے. میرے آقا نے انج بچے نو سامنے کھڑیاں کیتا ہے, انج بچے دیاں نظراں وچ نظراں ملائیاں, او دے چہرے تے نظراں گڑیاں. میں قربان جاواں میرے نبی نالو وڈا ڈاکٹر تے حکیم بھی رب نے دوجا پیدا ہی کوئی نہیں کیتا. حضور نے بچے نو ویکھیا نا, آپ فرماندے نے انہاں بچیاں نو نظر لگی ہے, انہاں نو دم کریا کر. بچیاں نو گھراں چ دم کریا کرو, دم کریا کرو. کائنات دے امام پیغمبر علیہ السلام نے فرمایا ہے, اور جگاں دے ویر علیہ السلام دے صحابی پیارے پیغمبر علیہ السلام دے منن والے. ایک دن حضرت سہل بن حنیف, حضرت عامر بن ربیعہ رضی اللہ تعالی عنہ, حضرت سہل حضرت عامر اے نبی علیہ السلام نالنا ایک سفر تے جان رہے نے. تے سفر جنا ایک جگہ پانی دا چشمہ آیا. حضرت سہل بن حنیف نے اپنا قمیض اتاریا, لک دی بننی ہے, تے چشمے دے کول بہ کے غسل کرن لگ پیا, گرمی ہے نہان لگ پیا. حضرت عامر بن ربیع دیاں نظراں پئیاں نا, عامر بن ربیعہ کہن لگے بلے بلے بھئی سہل چنگی بھئی صحت بنائی آ, جی میں اسی گال کر دینے آ, بڑا بھی ماشاءاللہ جنے ماشاءاللہ نہ پڑھیا, آدھے نے بھی چنگا جنیا بھئی چنگی صحت بنائی آ. حدیث پاک جاندہ اسے ٹائم حضرت سہل بن حنیف زمین تے ڈگ پہ تے تڑپن لگ پہ, زمین تے گرے تے تڑپن لگ پہ. حضور علیہ السلام تک اطلاع پہنچیاں, آقا اچانک ہی سہل بن حنیف جڑے نے ناندیاں ڈگ پینے تے تڑپن لگ پینے, انج خطرہ کتے جان نہ نکل جائے. میرے آقا فرماتے نے جلدی لے آؤ. لے آندہ گیا, آمینہ دلال علیہ السلام دم کرن لگ پہ. آپ فرماتے نے اینوں کسے دی نظر لگیے, اینوں نظر لگیے. آقا عامر بن ربیعہ نے آکھیا بھئی بڑی بھئی صحت ہے تیری, بڑی بھی جوانی ہے تیری. میرے آقا فرماندے نے عامر بن ربیعہ پھر تیری نظر انہوں کھا گئی. حدیث دے لفظ نے آپ فرماندے نے تو اپنے بھائی نو اپنی نظران قتل کرنا چاہنا ہے کہ وہ انہوں انج قتل کرنا ہے, حالانکہ انہوں ماشاء اللہ لا قوت الا باللہ پڑھنا چاہیے دا سی. آپ فرماندے نے عامر بن ربیعہ جلدی وضو کر. وضو کیتا, فرمایا جڑا وضو دا بچیا پانی ہے نا, اے پانی بچیا لے کے حضرت سہل بن حنیف دی گردن دے پیچھے پانی دے چھٹے مار, یا بعض روایات دے مطابق اے پانی پلا بھی دے. اے پانی پلایا گیا, میرے نبی نے دم کیتا تے اللہ نے حضرت سہل نو شفا عطا کر دیتیاں نے. یہ بھی مسئلے دا پتہ لگا, اگر کسی بندے نو نظر ہو جائے نا صابری صاحب, نظر لگ جائے نا خدا نہ خواستہ, تے پتہ اے لگ جائے بھئی فلانے بندے دی نظر لگی ہے, تے او دے کول جا کے نا انہوں کہہ دینا چاہیے باجی برتن چ پانی لگو, وضو کرو, او دے وضو دا بچیا پانی پی لوے تے اللہ شفا عطا فرما دے. اے حدیث, اسی حدیث جو مسئلہ اخذ ہو رہا ہے. اور اے بھی گل ہے, اے نہ ہوئے متے اے جا کے انہوں آکھے باجی مینوں تہاڈی نظر لگی ہے, تے او میرا مت اگلی نالوں پچھلی بات جو آکھے میں تینوں انج دا لگنا. اگر کوئی انج دا معاملہ ہو جائے نا حاجی افضل صاحب,
تے پھر غصہ نہیں کرنا چاہیے. اگر کسی بندے نے متعلق بعض دفعہ ہوتا ہے کہ یہ نظر لگ جاتی ہے تو انہوں کہہ دینا چاہیے با جی وضو کرے کے نا تے وضو دا بچیا پانی مینوں دے دیو میں ذرا وہ پی لواں منہ سے دھو لواں تے اللہ مینوں شفاواں عطا کر دے گا. خیر مسئلہ یہ سمجھانا چاہنا کہ نظر لگ جاتی ہے, نیک بندے دی بھی نظر لگ جاتی ہے اور بعض دفعہ اپنے بچیاں نو بندے دی اپنی نظر لگ جاتی ہے. بعد نظر ہوندی ہے حسد دی وجہ تو اور بعد نظر پیار دی وجہ تو. ہن بچیاں نال حسد کاہدا ہوندا ہے؟ بچہ کھیلن ڈیا ماں مسکران ڈئی, بعض دفعہ ماں دی نظر پتر نو لگ جاندی ہے. خیر اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام نے مسئلہ سمجھایا. اچھا نظر بد جیڑی ہے نا جادو تے نظر اللہ یہ تو سارے نو بچا کے رکھے. آمین. ہولی ہولی آندے ہو آمین کہو. چار چیزاں دا خیال رکھنا ہے. کنیاں چیزاں دا؟ سارے بولو کنیاں چیزاں دا؟ نظر بد تو تے جادو تو بچن واسطے چار عمل اپنے پلے بن لو, اللہ ساری زندگی انہاں چیزاں تو محفوظ فرما لیں. نمبر 1, صبح و شام دے اذکار باقاعدگی نال کریا کرو. ایہاں نماز پڑھنے آتی اللہ بیلی نہیں, نماز پڑھ کے زیادہ بہتر اسے جگہ تے بیٹھے رہو. نہیں بھی بیٹھے گھر ٹر گئے ہو الگ بہ گئے ہو تے مغرب تو بعد تے فجر تو بعد دے اذکار جڑے نے نا, جڑے مسنون اذکار نے جڑے اللہ دے پاک نبی نے پڑھے نے اور بیان فرمائے نے, اے سارے اذکار باقاعدگی نال پڑھنے نے اللہ توفیق عطا فرمائے. نمبر 2, معوذتین قرآن دی آخری 2 سورتاں قل اعوذ برب الفلق اور قل اعوذ برب الناس. اے دونوں سورتاں ہر نماز تو بعد نہ کم از کم 5 دفعہ پڑھو, کم از کم ہر نماز تو بعد. اے دونوں سورتاں انہاں نو بناؤ. اور نمبر 3, آیت الکرسی تے سورہ بقرہ نو اپنی زندگی دا محور بنا لئیے. آیت الکرسی نے متعلق نبی علیہ السلام نے فرمایا اے بندے دی حفاظت کر دی, اے دے ذریعے اللہ اپنے بندے دی حفاظت فرما دے نے. اور نمبر 4, ہمیشہ پاک رہو, صاف رہو, طہارت اختیار کرو. اس واسطے اے 4 عمل اپنی زندگی چ نافذ کر لو انشاءاللہ الرحمن رب العالمین. انہاں ساریاں چیزاں تو, نظر بد تو, جادو تو, ٹونے تو, حسد تو, بغض تو, جنہ مرضی کو تواڈے خلاف بکدا رہے, تواڈے خلاف سازشاں کرے, تواڈے خلاف پراپے گنڈا کرے, اے عمل بنا کے رکھو. سونے رب نال یاری لا کے رکھو تے سونےو جدو رب نال یاری ہوئے نا تے جگ نال وگاڑی بھی ہوئے تے پھر ٹینشن ہی کوئی نہیں ہوندی. پھر بندہ اپنا عیش و آرام دی زندگی بسر کردہ رہندا ہے, سارا جگ بھی مخالف ہوئے لیکن عرش والے رب نہ انسان دا رابطہ مضبوط ہوئے انشاءاللہ الرحمن رب العالمین. کسے میدان اندر بھی اپنے بندے دی کانڈ نہیں لگن دیندے. اللہ کو دعا ہے اللہ مینوں تانوں کتاب و سنت نو سمجھ کے ساریاں باتاں کتاب و سنت دیاں اللہ صحیح معنیاں دے اندر انہاں دے مطابق زندگی بسر کر دی توفیق عطا فرما. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.